الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ واحد فَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ. وقال النبي صلى الله عليه وسلم لا تذبحوا إلا مسنة إلا أن يعثر عليكم فتذبحوا جزعة من الزان. رواه مسلم. واجب الاحترام سامعین و سامعات، اللہ سبحانہ و تعالی دی ہر قسم دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو، بزرگوں اور عزیز بھائیوں، اج دے خطبہ جمعہ دے اندر میں جس عنوان تے چند باتاں عرض کرنا چاہنا، عنوان ہے قربانی کے احکام و مسائل
اللہ دے حضور دعا ہے کہ اللہ قرآن و سنت دی روشنی اندر حق باتاں بیان کرنے دی توفیق عطا فرمائے اور انہاں قرآن و سنت والیاں باتاں نو سمجھ کے اللہ عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ ماہ ذوالحجہ جس دا پہلا اشرا جاری و ساری ہے اور اے ماہ ذوالحجہ اسلامی سال دا 12واں اور آخری مہینہ اور اس نو ذوالحجہ اس واسطے کیا جاندہ ہے کہ اس مہینے دی 8 تاریخ دی فجر دی نماز تو بعد لے کر کے اس مہینے دی 13 تاریخ تک صاحب استطاعت لوگ جنہوں اللہ نے توفیق عطا فرمائی ہے وہ اللہ دے گھر بیت اللہ دا حج ادا کردے نے اور حج دے مناسک ادا فرماندے نے۔ اسلام دا ایک بہت بڑا ایک فریضہ جس دی ادائیگی اس مہینے دے اندر کیتی جاندی ہے، اس واسطے اس مہینے نو ماہ ذوالحجہ کیا جاتا ہے اور اس مہینے دے پہلے 10 دنوں دی فضیلت جو کہ اللہ نے اپنے قرآن اندر اور صاحب قرآن آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے فرامین دے اندر بیان فرمائی ہے اور قرآن مجید اندر میرے مالک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والفجر ولیال عشر والشفع والوتر۔ فرمایا والفجر، میرے مالک نے جدو بھی کسی اہم بات کا تذکرہ بیان فرمایا تو سب تو پہلا ایک قسمیہ انداز میرے مالک دا ہویا کردہ ہے۔ میرا مالک قسم نہ بھی اٹھائے تو مومناں نو ویسے ہی اپنے رب دے فرمان تے انجی یقین ہے، لیکن بعد دی اہمیت نو بیان کر دیا ہویا میرا رب قسم اٹھاندہ ہے اور تسی اندازہ فرماؤ کہ کتنی اہمیت اینا 10 دنہ دیئے کہ میرا رب قسم اٹھا کے بیان فرما رہے ہیں۔ فرمایا والفجر، مینو فجر دے وقت دی قسم ہے، ولیال عشر، اور مینو 10 راتاں دی قسم ہے، والشفع والوتر، فرمایا جفت اور تاک رات دی مینو قسم ہے۔ محدثین نے اس بات دی اور مفسرین نے وضاحت بیان فرمائی، حدیث اندر باقاعدہ طور پہ موجود ہے کہ فجر دی قسم اٹھائی میرے مالک نے، اے دے تو مراد یوم النہر دا دن ہے جس دن قربانیاں کیتیاں جاندیاں نے۔ میرے مالک نے قسم اٹھائی ولیال عشر، فرمایا مینو 10 راتاں دی قسم ہے اور 10 راتاں ماہ ذوالحجہ دے عشرے دیاں 10 راتاں نے، اللہ نے قسم اٹھائی۔ اگے فرمایا والشفع والوتر، فرمایا مینو جفت اور تاک رات دی قسم ہے۔ حضرات جفت و مراد بعد نے عید دا دن لیا اور وتر تو مراد یوم العرفہ دا دن لیا کہ جس دن حاجی میدان عرفات کے اندر اپنے رب دے سامنے مناجات کرتے ہیں، دعاواں کرتے ہیں،
التجاواں کرتے ہیں، رج رج کے اپنے رب دے سامنے دامن پھیلا کے تے رب کولو رحمتاں منگتے ہیں، اپنے گناہاں دی معافی دا سوال کرتے ہیں۔ میرے رب نے او دی بھی قسم اٹھائی ہے، اس واسطے اے ماہ ذوالحجہ دے پہلے 10 دن انہاں دی اللہ ذوالجلال دے قرآن اندر قسم اٹھائی، اور بلکہ حدیث مصطفیٰ اندر انج بھی آؤندا ہے، آپ علیہ السلام نے فرمایا کہ پیغمبر علیہ السلام نے فرمایا کہ ما من ایام العمل الصالح، فرمایا انہاں 10 دنوں دے اندر اگر کوئی بندہ کوئی بھی نیک عمل کردا ہے، فیہن احب الی اللہ من ہذہ الایام العشر، فرمایا انہاں 10 دنوں دے اندر کوئی بندہ نفلی نماز پڑھدا ہے، نفلی صدقہ کردا ہے، فرضی تے ادا کرنی ہی ہوندیاں نے، نفلی بندہ نیکی کردا ہے، نمازاں پڑھدا ہے، بندہ صدقہ خیرات کردا ہے، اللہ دی تسبیحات، تحلیلات، تکبیرات، تمجیدات، اللہ دا ذکر کردا ہے، فرمایا انہاں دنوں دے اندر عمل کیتا ہے، پورے سال دے اندر عمل کیتا، انہاں دنوں دے عمل تے اجر تے ثواب نو نہیں پہنچ سکدا۔ بلکہ صحابہ نے سوال کیتا ہے، آندے نے محبوبہ دسو ولل جہاد فی سبیل اللہ، اگر کوئی بندہ اللہ دے رستے اندر جہاد کرنے واسطے نکلے، کیا او دا جہاد والا عمل کیا انہاں دنوں دی عبادت دا مقابلہ نہیں؟ آپ نے فرمایا نا او دا جہاد کرنا بھی انہاں دنوں دے عمل دے ثواب دا مقابلہ نہیں، لیکن اللہ مگر او بندہ خارج بنفسہ و مالہ ثم لم یرجع من ذلک بشیء، فرمایا مگر او بندہ جڑا جہاد کرنے واسطے نکلے ہے اور پھر وہ شہید ہو گیا ہے، نہ آپ واپس آیا نہ او دا مال واپس آیا ہے، فرمایا او دا اجر ان اعمال تو زیادہ ہے، وگرنہ کوئی بندہ جہاد واسطے نکلدا ہے انہاں دنوں دے عملاں دا پھر بھی ثواب تے اجر دا مقابلہ نہیں۔ حضرات اتنے خوبصورت دل اور اتنے پیارے دل، لیکن بات توجہ طلب ہے کہ ماہ ذوالحجہ نو انہاں 10 دنوں نو اتنی فضیلت ملی کیوں ہے، اتنا مقام کیوں ملے ہے؟ اس واسطے حضرات او مہینہ اور اے او ایام نے، اور بالخصوص یوم عرفہ دا جن بارے میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ یوم عرفہ دا روزہ رکھ دے نا، اللہ 2 سال دے گناہ معاف کر دیندا ہے۔ 2 سال دے گناہ معاف نے، 1 سال جڑا گزر چکی ہے، ایک آئندہ سال جڑا ایڈوانس ہے اللہ وہ دے معاف فرما دیتا ہے۔ یہ فضیلت کیوں ملی ہے؟ یہ حدیث ذرا نوٹ فرمانا ہے۔ حدیث دے راوی حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالی نو بیان کر دینے، ایک دن ایک یہودی میرے کو بیٹھا ہے تے مینوں کہن لگا امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تو آڈے قرآن مجید کے اندر ایک ایسی آیت نازل ہوئی ہے، اور جس دن اس آیت دا نزول ہویا ہے، اگر وہ آیت ساڈے یہودیاں تے اگر نازل ہوندی اس دن اسی اپنے واسطے عید دا دن سمجھ دے اور عید دا دن انہوں مناؤ دے۔ امیر المومنین فرمان لگے قرآن دی کیڑی آیت ہے، اور انہیں آیت پڑھ کے سنائی تے کیڑے الفاظ نے؟ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا اے تواڈے قرآن اندر آیت نازل ہوئی ہے، اگر آیت ساڈے یہودیاں ساڈے مذہب اندر نازل ہوندی ہے اسی عید دا دن اینو سمجھ دے۔ امیر المومنین اے دی گل سن کے جواب دے رہے ہیں، فرمایا قد عرفنا ذالک الیوم والمکان الذی نزلت فیہ علی النبی
وَهُوَ قَائِمٌ بِعَرَفَةَ يَوْمَ الْجُمُعَةِ امیر المومنین جواب دے رہے ہیں فرماندے نو یہودیت آنال گل سن لے اور جدو ایت نازل ہوئی ہے اس مقام دا بھی سانو پتہ ہے اس جگہ دا بھی پتہ ہے اس دن دا بھی پتہ ہے اے میدان عرفات اندر نازل ہوئی ہے تے اس دن بھی جمعے والا دن سی تے مسلمانہ واسطے ویسے جمعے دا دن عید دا دن ہویا کردا ہے اب اللہ اس مہینے نو فضیلت ملی اس واسطے اللہ نے دین مکمل فرمایا تے اس مہینے اندر حضرات مسلمانہ واسطے حج دا فریضہ ادا کرن والا ایک بڑا عظیم عمل جیڑا وہ بھی اس مہینے دے اندر اور جانوراں دیاں قربانیاں کرنیاں یہ بھی اس مہینے دے اندر اور اتنے اعمال بڑے بڑے اس عظمت والے مقام والے اعمال اس مہینے دے اندر کیتے گئے تو اللہ نے اس مہینے دی فضیلت بیان کر دیا ہویا ہے اللہ نے 4 چند لا دیتے کہ نال قسم اٹھا کے فرمایا والفجر ولیال عشر فرمایا میں نو فجر دے وقت دی قسم ہے اور اینا 10 راتاں دی قسم ہے میں قربان جاواں اے وہ مہینہ جس مہینے دے اندر لوگ تے بیت اللہ دا حج کرنے واسطے گئے نے اللہ دے گھر بیت اللہ دا حج کرن گے حج دے مناسک ادا کرن گے حضرات 10 الحج نو اور جا کے قربانیاں بھی کرن گے اپنا سر بھی منان گے تے پہلے شیطان نو کینکر بھی مارن گے جدو اوتھے 10 تاریخ ہوئے گی لوگ اوتھے قربانیاں کرن گے جدو ساڈے کوئی چند دی ترتیب دے مطابق 10 تاریخ ایتھے ہوئے گی میرے پیغمبر اسلام دے امتی اللہ اور او دے رسول نال محبت کرنے والے اپنے جانوراں دیاں گردناں تے چھریاں چلا لے ہون گے اور نال صداواں بلند کر رہے ہون گے فرمایا اللہ فرمایا بسم اللہ واللہ اکبر اے صداواں بلند کر دے ہون گے تے نال اپنے جانوراں دیاں گردناں تے چھریاں چلا دے ہون گے اور پھر کوئی آج دی بات نہیں قربانی ایک ایسا عمل ہے کہ جیڑا اللہ ذوالجلال نے ہر امت دے اندر اس عمل نو رائج فرمایا اور میں نہیں کہہ رہا رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں بڑی توجہ نال بڑے دھیان نال بڑی محبت دے نال انہاں مسائل نو نوٹ فرمان اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں قرآن دا 17واں پارہ اور سورۃ دا نام سورہ حج اور اللہ ذوالجلال دے قرآن دا سورہ حج دی آیت نمبر 34 ہے اللہ ذوالجلال دے قرآن دا اعلان اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد علیہ السلام محبوبہ اعلان فرما دے فرمایا وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَلَهُ أَسْلِمُوا وبشر المخبتين ترجمہ کیے فرمایا وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ فرمایا اللہ نے ہر امت دے اندر قربانی دے عمل نو رائج کر دیتا ہے تاکہ تسی اپنے اللہ دا نام اینا جانوراں تے لے کے اینا نو کھاؤ اور جانور کیڑے فرمایا من بہیمۃ الانعام فرمایا جڑے تواڈے پالتو جانور نے
जिन्हों पाल दो फायदा उन्होंने को उठाते हो। ये अंदर मेरे पैगंबर सलाम ने जोड़े बयान फरमाए, 4 जोड़ियां दा ते बिलखसूर मुहद्दिसीन ने जिक्र किया, मुफस्सिरीन ने। और सब तो पहला इंज समझो, एक ऊंट है ते ऊंटनी है, एक गाय है ते बैड़ है, बकरा है ते बकरी है, भेड़ है ते ओदा छतर है, या ओदी नस्ल अंदर मुरसले का दुम्बा है। और ये नाल कुछ मौजूदा उलमाए किराम ने इज्तिहादी तौर पे इस मसले को बयान फरमाया कि अगर कोई बंदा गां की नस्ल के नाल मुनसलिक करके अगर कोई बंदा कट्टा भी कर ले तो उसके अंदर भी कोई हर्ज नहीं है। तो इस वास्ते वो जोड़े ने कि जिन्होंने असी पालने इन्हों का गोश्त भी खाने ते इन्हों का दुध भी पीने और इन्हों का तज़किरा कुरान अंदर अल्लाह ने एक और मुकाम ते इस अंदाज नाल बयान फरमाया और बल्कि मेरे रब ने बतौरे नेमत बयान फरमाया। अंदार कुरान दा की है, अल्लाह जुल जलाल फरमांदे ने वा इन्ना लकुम फिल अनआम ला इबरातुन नुस्कीकुम मिम्मा फी बुतूनिही मिन बैन फरसिन व दमिन लबनन साइगल लिशारिबीन। फरमाया मैं अल्लाह ने इन्हां जानवरों के अंदर तुहाडे वास्ते बड़े बड़े मैं सबक रखे ने और इन्हां जानवरों वाल कदे गौर करया करो कि इन्हां पट्ठे तुसी पांदे हो सबज रंग दे और मैं इन्हां दे पेट चो इस तरह फिल्ट्रेशन करके अपनी कुदरत दे नाल गोबर भी उसे पेट अंदर है, पेशाब भी उसे पेट अंदर है, खून भी उसे जगह ते वे, लेकिन इन्हां सारिया चीज़ां तो फिल्ट्रेशन करके लाबानन खालिसन मैं ऐसा खालिश मैं तुहानू अपनी बतौरे नेमत दुध मुहैया करना वा कि जेड़ा पीन वाले वास्ते बड़ा ही मजेदार है और बड़ा ही लज्जत अमेज है। अब्दा अल्लाह ये वो जानवर ने कि जिन्ना दियां कुर्बानियां करनियां ने। और आओ जरा नूर फरमाना मेरे तेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद अलैहिस्सलातु वस्सलाम मेरे पैगंबर ने कुर्बानी की अहमियत बयान फरमाया। ये बात ज़हन नशीन करके ले जाओ। बाद लोग ये कहते हैं देखो जी कुर्बानी तो एक सुन्नत अमल है, अगर कोई बंदा करता है तो फजीलत है, अगर कोई बंदा नहीं करता तो सुन्नत ही है ना। केड़ी गल है, सुन्नत नहीं है बल्कि कुर्बानी करना फर्ज है। ये मेरे पैगंबर का हुक्म है, जिथे हुक्म आ जाए हुक्म वजूब वास्ते होंदा है। कुर्बानी करना मेरे पैगंबर का आदर है, मेरे नबी का हुक्म है और हर उम्मत के अंदर इस अमल नो राज किया गया है। तुसी आखोगे फर्ज किवें वे? कुरान मजीद के 2 मुकाम के अंदर तुसी दसो जिथे नमाज का जिक्र है उथे ज़कात का भी जिक्र है। जिवें नमाज फर्ज है साहिब इस्तिताअत इवें ज़कात फर्ज है। इसी तरह कुरान मजीद के अंदर नमाज का जिक्र ते कुर्बानी का अल्लाह ने इकट्ठा फरमाया और अपने नबी नू आर्डर दिता। लिखिया किथे वे? आओ कुरान का पहला मुकाम सुनो। अल्लाह जुल जलाल फरमाते ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्ना शानिअका हुवल अबतर। ए मेरे लाडले पैगंबर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं अल्लाह ने तुहानू हौले कौसर दा मालिक बना दिता। मैं तुहानू कसीर नेमत अता फरमा दी। फरमाया फसल्ले अमर दासी फसल्ले हुक्म आ गया, रब की तरफों आर्डर आ गया। फरमाया वसल्ले ऐ मेरे नबी ने मार पढ़ ले रब्बे का अपने रब वास्ते वन हर ते कुर्बानी कर। एदा मतलब है दोवें चीज़ां दा इकट्ठा हुक्म ते आर्डर है। और जिवें नमाज फर्ज है इवें कुर्बानी
بھی فرض تے ضروری ہے۔ اور قرآن دا دوسرا مقام سنو، اللہ فرماندے نے اے میرے نبی اعلان کر دیو، فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ فرما دیو بے شک میری نماز و نسکی اور میری قربانی و محیای میرا دنیا تے زندہ رہنا و مماتی میرا دنیا تو چلے جانا للہ رب العالمین۔ یہ صرف کل رب العالمین دی ذات واسطے، اس واسطے لوگوں نماز دا آڈر تے قربانی دا اکٹھے بیان کیتے گئے۔ قرآن دی آیتاں نے حدیث مصطفیٰ بھی ذرا نور فرما لو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث راوی نے دار قطنی اندر روایت موجود ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من وجد ساعتاً فلم یزاہ فلا یقربن مصلانا۔ آپ فرماندے نے جس بندے نو اللہ نے وسعت طاقت عطا فرمائی ہے اور اپنی طاقت وسعت دے باوجود بھی اگر کوئی بندہ قربانی نہیں کردا ہے، میرے نبی نے کی فرمایا فلا یقربن مصلانا، او دا حق بندا ہی نہیں کہ ساڈے نال عید دی نماز ادا کرنے واسطے آ جائے، اونوں تے ساڈے عید دی نماز ادا کرنے وچ اونوں شامل ہونا نہیں چاہیے۔ کیا مطلب ہے جہدے کول پیسے ہے میں طاقت ہے ہمت ہے اس کے باوجود بندہ قربانی نہیں کرتا، فرمایا خبردار وہ ساڈے نال نماز عید پڑھنے واسطے نہ آئے۔ اور پھر میرے پیغمبر السلام نے اپنی مدنی زندگی، میرے نبی نے 10 سال مدنی زندگی گزاری ہے اور میرے پیغمبر نے 10 سالہ دے اندر اور کوئی سال ایسا نہیں جس کے اندر قربانی آپ نے نہ کیتی ہوئے، بلکہ حدیث اندر آؤں ہے 10 سال گزارے تے 10 سال آپ قربانی کر دے ہی رہے، میرے پیغمبر قربانی کر دے رہے۔ اور یہ دی فرضیت ایک اور حدیث ذرا سننا ہے، ایک صحابی نے جنہ دا نام حضرت ابو بردہ رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے تے میرے پیغمبر السلام دے کول آ کے سوال کر دے محبوبہ میں عید دی نماز ادا کرن تو پہلا میں اپنے جانور دی قربانی کر چکے ہاں، حضور میرے بارے ہن کی خیال ہے؟ تے میرے پیغمبر نے کی فرمایا ہے؟ آقا علیہ السلام نے فرمایا من ذبح قبل الصلاۃ، آپ نے فرمایا جیڑا نماز عید ادا کرن تو پہلا قربانی کردا، آپ فرماندے نے او دی قربانی کوئی نہیں ہے اور او دا گوشت بندہ کھا لے گا پر او دی قربانی نہیں قبول ہوئے گی۔ سونیا ہن میں کی کراں؟ آپ نے فرمایا فالیو عید بدلے پھر ہور قربانی کر، تینوں کرنی پوے گی، یہ بدلے قربانی کر۔ ہن اگوں کی آندا ہے؟ آندا سونیا ہور تے قربانی لین دی ہمت ہی کوئی نہیں، پر ایک ہے میرے کول بکری دا بچہ ہے لیکن کم از کم سال دا تے ہو چکیا ہوئے گا۔ ہن ایتھے میرے نبی نے کی فرمایا ہے؟ آپ فرماندے نے چلو ایدی قربانی کر لے لیکن والن تو جزاءن احدن بعد کا، اے بخاری دی حدیث ہے، آپ نے فرمایا صرف تیرے واسطے وے، تیرے تو علاوہ کسی نو ایدی اجازت ہی کوئی نہیں۔ پتہ لگیا اگر انج کام ٹل جاندا ہوندا، انج گزارا ہو جاندا بھی خیر ہے قربانی سنت ہے کوئی کر لے تے ٹھیک ہے نہ کرے تے کوئی حرج نہیں، اگر انج کام چلدا ہوندا تے میرے آقا حضرت ابو بردہ نو
کدے نہ فرماندے قربانی دوبارہ تینوں کرنی پے گی اس واسطے لوگوں قربانی فرض عمل ہے اگر کسی بندے کو ہمت طاقت ہے اگر بندہ قربانی نہیں کردا ہے میرے پیغمبر دے دین تے شریعت دی نا فرمانی تے بغاوت کرے گا اور اوسرا نور فرمان ہے آمینہ دلاری سلام نے ہن قربانی دی کو ترتیب ایک بیان کریے کہ میرے پیغمبر اسلام نے قربانی کرنے والے دا اجر و ثواب بیان کی میں فرمایا ہے ساڈے معاشرے اندر بہت قسم دے ایسے لوگ پیدا ہو چکے نے اور جڑے اسلام دے خلاف ہمیشہ سازش ہی کرتے نے کوئی انہاں نوں ہور کم نہیں اے جدوں حج دے ایام شروع ہوئے لوگ بیت اللہ دا حج کرنے واسطے جا رہے اور ایک سازشی ٹولہ اسلام دے خلاف سازش کرنے والا اور او لوگوں نوں تاثر کی دے رہے ہیں آندر لو جی حج تے جو تہاں 14-15 لاکھ روپیہ لانا ہے ادنا کسے غریب دی بیٹی ویاہ چھڑو تے بہتا چنگا ثواب ہے یہ بہتا اچھا عمل ہے حج تے جان دا فائدہ کی ہے کسے دی تھی ویاہ چھڑو حضرات اے پراپے گنڈا اسلام دے خلاف اب پراپے گنڈا شعر اسلام دے خلاف بیت اللہ دا حج فرض ہے حضرات کسے دی بیٹی نو ویانا یہ دنال فرض ساکت نہیں ہو جاندہ ایک گل یاد رکھو ایک اور بھی بات یاد رکھو ناراض نہیں ہونا یہ اسلام اندر بالکل قانون نہیں ہے کہ تسی حج نو چھڑ دے ہو کیا پیغمبر اسلام دے دور اندر غربت نہیں سی کیا میرے پیغمبر دے صحابہ دے دور اندر کیا افلاس والے صحابہ نہیں سن غریب نہیں سن کہ آپ نو نہیں آسی کہ حج چھڑ دے یہ تے لوکاں دیاں تیاں ویاہ چھڑیے جتھے حج فرض ہے وہ فرض ہے انہوں ادا کرنا ہی پے گا اگر طاقت ہے تے حج بیت اللہ ادا کر ایک پاسی ہوتا ایڈا وڈا اجر ہے میرے پیغمبر اسلام نے فرمایا جیڑا بندہ ایمان دی حالت دے نال رزق حلال دی کمائی دے نال اللہ نو راضی کرنے واسطے بیت اللہ دا حج کردا ہے ادھروں بیت اللہ دا حج مکمل ہوندا ہے ادھروں میدان عرفات یوم عرفہ دا وقوف کرن تو بعد مزدلفے دی طرف تردا ہے اور اللہ ذل جلال والی قرار آیت دی زندگی دے سارے گناہ اس طرح معاف کر دیندے نے کہ جویں اے اج بچہ ماں دے پیٹ چوں پیدا ہویا جدے پلے کوئی گناہ نہیں ہے ایڈا وڈا عمل حج بیت اللہ دا اسی طرح ہی قربانی وہی قربانی دا جانور جو لینا ہے تو ساں کو 70-80 ہزار لاکھ 1.5-2 لاکھ روپیہ جو لانا ہے تے کسی دی بیٹی ویاہ چھڑو قربانی اپنی جگہ عمل ہے حضرات انہاں لوگوں نے نہیں جے ویکھیا جڑے ایڈیاں ایڈیاں وڈیاں سازشاں کردے انہاں کول 2-2 کروڑ دی گڈی ہے اے حیا نہیں ہوندی اسی جو 2 کروڑ دی گڈی لئیے چھوٹی گڈی تے صبر کر لئیے انہیں پیسے لینے کسی دی تھی ویاہ چھڑیے انہاں نو حیا نہیں ہوندی پھر جناب 2-2 لاکھ دا موبائل رکھے ہے یہ نہیں ہوندا موبائل فون ہی سننا نا انہیں پیسے جو لائے نے تے کسی دی بیٹی تے لا چھڑیے یہ دیندار لوگاں دے بارے انہاں نو خیال ہوندا ہے اللہ ذل جلال دی طرف عائد کردا جڑے فرائض نے انہاں دی طرف انہاں نو خیال ہوندا ہے اور یہ دین دے خلاف سازش ہے لوگ بیت اللہ دا حج نہ کرن لوگ عمرہ ادا نہ کرن لوگ قربانیاں نہ کرن اسلام دے خلاف سازش ہے اور ذرا سن لو فرض تے فرض ہی ہوندا ہے میرے تیرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا ہے اور قربانی دی فضیلت دے بارے قربانی دی اجر و ثواب دے بارے گو اس حدیث اندر تھوڑا جا سکم ہے لیکن ایہو جیاں سازشاں کرنے والے لوگ جدو لوگ انہاں دیاں سازشاں وچ آوندے نے پھر قربانی دے فضائل بیان کرنا بھی تے ساڈا حق بندا ہے یہ ساڑی ذمہ داری ہے اسی امت دے لوگاں نو آگاہ کریے حدیث دیاں راوی ماں جی سیدہ عائشہ صدیقہ محدثہ طاہرہ مطاہرہ طیبہ رضی اللہ تعالی عنہ حدیث دیاں راوی اور سنن ابن ماجہ دے اندر روایت بیان کر دیا میں میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد
ارشاد فرمایا ما عمل ابن آدم یوم النہر عملا احب الی اللہ عز وجل من حراقت دم. فرمایا کوئی عمل عید والے دن یوم النہر والے دن کوئی عمل اللہ نو ایڈا قبول نہیں ہے جیڑا عمل من حراقت دم جیڑا جانور دی چھری تے جانور دی گردن تے چھری چلا کے خون و بہان والا عمل اللہ نو پسند ہے. اور کنا کو پسند ہے میرے مالک نو. فرمایا ہوا انہو یاتی یوم القیامت بے قرون و اذلاف و اشعار. فرمایا قیامت والے دن ہنج کر کے میدان معاشر دے اندر اور جتھے ترازو لگا ہوئے گا لوکاں دے اعمال تول دے ہون گے. فرمایا انج کر کے ترازو لگا ہے جڑے پڑے اندر ایدیاں نیکیاں رکھیاں جان گیا. فرمایا یاتی یوم القیامت اس جانور نو لے آندا جائے گا بے قرون اے دے کھراں دے سمیت و ازلاف و اشعار. فرمایا اے دے جناب بالاں تے کھراں دے سمیت سنگاں دے سمیت اینو لے آندا جائے گا اینو دے اندر رکھیا جائے گا. اور تیرا نام اعمال نہ قربانیاں نال تول رہا ہے. اللہ تیرے جانوراں نو اعمال نامے اندر توڑ رہے ہون گے. تے قرآن تے کدے غور نہیں جے کیتا. میرے رب نے فرمایا فاما میرے رب نے فرمایا قرآن دے الفاظ نے اور جس بندے دا نیکیاں والا پلڑا پاری ہو گیا فرمایا فہو فی عیشت راضیہ. اور رب دی ایش و عشرت والے جنت میں انہوں تو لیا جائے گا. اگلے الفاظ کی نے فرمایا وَإِنَّ الدَّمَ لَيَقَعُ مِنَ اللَّهِ عَزَّ وَجَلَّ بِمَكَانٍ قَبْلَ أَن يَقَعَ عَلَى الْأَرْضِ. ادھروں نامہ مال اندر جانور تو لے جان گے ادھروں اللہ دی زمین تو چھری پھیرن والے ہاتھ تیرے ہاتھ اندر چھری ہے انج کر کے گردن تے پھیرے آئے بسم اللہ واللہ اکبر ترانہ پڑے چھری چلا دیتی ہو. آقا فرماندے نے ایدہ خون زمین تے ڈگن تو پہلا اللہ تیری قربانی نو قبول کر دیندے نے. اللہ تیری قربانی نو قبول فرما لیندے نے. اگلے لفظ فرمایا فتیبو بہا نفسن اور قربانیاں خوشی خوشی نال کریا کر اپنے دل دی خوشی نال کریا کر اور مجبوری سمجھ کے نہ کریا کرو. جے اساں قربانی نہ کیتی ساڈے بچے لوکاں دے منہ ول ویکھن گے. اگر اساں قربانی نہ کیتی لوگ کی آکھن گے. اے ذہن نہ رکھیا کر اللہ دی راہ. دوسری حدیث ذرا سنو حضرت زید بن ارقم حدیث راوی نے جامع ترمذی دی حدیث میرے پاک پیغمبر علیہ السلام دے کول صحابہ نے عرض کیتی ہے سوال کردے نے سونیو فما لنا فی آقا قربانیاں کریے تے سانو یہ دا فائدہ کی ہوئے گا. میرے پاک پیغمبر نے نات کے وہی تو ارشاد فرمایا آپ فرماندے نے کالا بکل شارات حسنات. فرمایا اللہ قربانی دے ہر وال دے بدلے تو انو نیکی عطا فرمائے گا ہر وال دے بدلے اجر ملے گا. صحابہ کہنے لگے سونے ہم فصفوف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے ہو تے جیڑا جانور او دی اون ہوئے وال نہ ہومن اون ہوئے کو بندہ چھترا کرے کوئی بندہ دمبا کرے او دے ہوتے اونے تے وال نہیں ہوندے. سونے ہو جے کو اون والا جانور کردہ ہوئے فرمایا کالا بکل شارت من الصوف حسنات. اور اس اون دی ہر تند دے بدلے اللہ تو ہڈے کھاتے اندر نیکیاں درج کروا دیں گے. سبحان اللہ. میں قربان جاما قربانیاں اللہ دی رضا واسطے کرنی ہے. اور سن لو قربانی
ایک بھی کیتی جائے تے سارے گھر والوں ایکو ہی اللہ قبول کر لیندا ہے، کفایت کر جاندی ہے۔ ایک قربانی ایک گھر اندر جن افراد نے تے گھر دا جڑا سربراہ ہے او دے چیلی ہمت ہے ایکو ہی چھترا لیا بکرا لیا تے میں گھر والوں کراں تے پھر بھی کوئی گل نہیں۔ حدیث میرے پیغمبر دی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ فرماندے نے کان الرجل یذہب الشاۃ عنہ وعن اہل بیتہ، آندا سونیا ایکو ہی میرے کو قربانی ہے، میں اپنے گھر والیاں دی طرفوں کرنا چاہنا ہے۔ فرمایا کر لے قربانی، سارے گھر والوں کفایت ہوئے گی۔ فرمایا یا کلون، فرمایا انہوں کھا لو، اللہ سارے گھر والوں ہی قبول فرما لے گا۔ ہاں طاقت ہی گل ہے نا، اگر کوئی بندہ وڈا جانور کرنا چاہتا ہے، کوئی بندہ اونٹ ذبح کرنا چاہتا ہے، کوئی بندہ گائے ذبح کرنا چاہتا ہے تو میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت طریقہ عمل کی ہے۔ حدیث صحیح البخاری اندر میرے پیغمبر نے اپنی ازواج مطہرات دی طرف، اپنی بیویاں دی طرف، امت دی ماواں دی طرف فرمایا زہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم النسائہ بالبقرات، میرے نبی نے ساڈیاں ماواں ازواج مطہرات دی طرف میرے نبی نے گائے ذبح کیتی ہے۔ اے جی میریاں گھر والیاں دی طرف ہوئے، اے میرے اہل خانہ دی طرف ہوئے، میں قربان جاواں میرے پاک پیغمبر السلام نے، اور میرے پیغمبر دا ذاتی عمل کی ہے۔ میرے پیغمبر السلام نے آندے نے لو جی نہ بھی کرو تے کیڑی گل ہے، ایتھے میرے پیغمبر دی ایک سنت سن لو۔ میرے پیغمبر السلام نے جدو حج عطا فرمایا ہے، حج میرے نبی نے ایک کوئی کیتا ہے، بولو کنے؟ ایکو ہی حج کیتا ہے، انہوں ہی حجۃ الوداع کیا جاندہ ہے۔ زندگی دا پہلا حج بھی او سی تے زندگی دا آخری حج بھی او ہی سی۔ میرے پیغمبر نے جدو حج عطا فرمایا ہے، میرے نبی نے حضرت علی دیاں ڈیوٹیاں لگائی ہیں رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا میرے واسطے قربانی واسطے اونٹ نسلی خرید کے لے آنے نے، حضرت علی دیاں ڈیوٹیاں لگائی ہیں۔ حضرت علی یمن دی طرف چلے گئے، اتھوں قربانیاں میرے نبی باتیں خرید کے لے آئے۔ حضرات 1 2 4 10 20 نہیں ہے بلکہ حضرت علی 100 اونٹ لے کے آئے۔ کنے؟ 100 اونٹ لے کے آئے، 100 اونٹ جدو لے آندے گئے میرے پیغمبر السلام نے یوم النحر والے دن آپ نے انہاں دی قربانی نحر کیتے نے۔ حدیث دے لفظ نے 63 اونٹ میرے نبی نے نحر کیتے نے، اور 37 اونٹ حضرت علی نے کیتے نے رضی اللہ۔ کتنا شوق سی میرے پیغمبر نو قربانیاں کرن دا، اور اپنی امت نو دسیا میری امت دے لوگو من احب سنتی فقط احبانی، من احبانی کان مائی فی الجنہ، اور جیڑا میرے طریقے نال محبت کردا ہے گویا انہیں میرے نال محبت کی تھی، اور جیڑا میرے نال محبت کرے گا کان مائی فی الجنہ، فرمایا قیامت نو جنت دے اندر میں محمد دے نال ہوئے گا علیہ الصلوۃ والسلام۔ تو اس بات زیادہ قربانیاں کو کرنا چاہے تے کر سکتا ہے۔ تے آؤ ذرا دیکھنا چاہنے ہیں کیڑے جانور جائز نے تے کیڑے قربانی تے جائز نے تے کیڑے جانور جائز نہیں نے، ذرا سن لو۔ میرے پاک پیغمبر السلام نے انہاں دے عیب تے نقص بھی بیان فرمائے نے۔ ہر قربانی ساری زندگی ہو گئی ہے احباب نو دوستاں نو قربانیاں کر دیا، پھر بھی اج تک یہ نہیں پتا جدو قربانی آئے گی کوئی نہ کوئی بچہ لے آئے گا، کوئی چھترا پھڑی لے آئے گا، رسی پھڑی ہوئے گی مسجد دے دروازے حضرت ذرا قربانی لے آندی ہے، ذرا ویکھو
میں نکا جا ایک عیب ہے اے والا قربانی ہو سکتا ہے کہ نہیں؟ ایک نکا جا نقص ہے والا قربانی ہو سکتا کہ نہیں؟ حضرات احباب نو چاہیے میرے پیغمبر اسلام دی حدیث جڑیاں نے انہاں نو یاد کر لو، کیڑا کیڑا عیب جانور وچ ہوئے تے جانور قربانی نہیں ہوندا۔ تے ماشاءاللہ تسی بھی بڑے سیانے لوگ کاروباری بندے ہو، تانوں بھی ٹائم رات نو ہی لگدا قربانیاں خریدن دا، جدوں انہاں نو دال آن تے دھوکھا کرن دا انہاں نو بھی موقع مل جاندا ہے تے تانوں بھی ٹائم رات نو ہی ملدا قربانیاں لین دا۔ میرے پیغمبر نے ایک حدیث اندر آپ نے فرمایا 4 قسم دے جانور قربانی نہیں ہو سکتے۔ کنے قسم دے؟ فرمایا 4 قسم دے، جنہاں وچ 4 قسم دے عیب نے۔ فرمایا 4 قسم دے جانور قربانی نہیں ہو سکتے۔ سونے کیڑے کیڑے؟ آپ نے فرمایا الاوراء بین الاوراء، آپ نے فرمایا اکھاں تو کانا ہوئے، او دا کانا پن پنگا پن او دا نظر آ رہا ہوئے، اے جانور اکھاں تو پنگا ہے تے اکھاں تو کانا ہے۔ میرے نبی نے فرمایا ایسا جانور قربانی نہیں جے ہو سکتا۔ حضرات دوسرے نمبر تے فرمایا والمریضات بین مرضها، فرمایا جیڑا بیمار جانور ہے او دی بیماری دا پتہ لگ رہا ہے، سست جانور کدے ادھر گردا کدے ادھر گردا ہے، بیمار ہے، تکلیف اندر ہے، لیکن سیانے اے بھی لوگ بڑے ہوندے نے۔ حضرات دھیان نال سوچ سمجھ کے فرمایا جیڑا بیمار ہے او دی بیماری واضح ہے، ایہو جا جانور قربانی نہیں جو ہو سکتا ہے۔ وال ارجاؤ بین ذلعها، جیڑا لت تو لنگڑا ہوئے، کھور تو لنگڑا ہوئے، پیر تو لنگڑا کے چلدا ہوئے، فرمایا انج دا جانور بھی قربانی نہیں ہو سکتا ہے۔ فرمایا والکثیر اللتی لا تنکی، فرمایا ایسا لاگر تے کمزور جانور، دبلا پتلا لاگر جدیاں ہڈیاں وچ گودا بھی کوئی نہیں، ہڈیاں وچ میکھ بھی کوئی نہیں ہے، فرمایا انج دا جانور بھی قربانی ہو سکدا۔ 4 جانور۔ اگلی حدیث نمبر 2 سنیے، حدیث راوی حضرت علی المرتضیٰ نے، شیر خدا نے، حیدر کرار نے رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے، جدو اسی جانور قربانی دے خریدن دا ارادہ کر دے، آمینہ دے لال علیہ السلام سانو نصیحت کریا کر دے، پیارے علی جدو منڈی جاؤ تے جانورانو ویکھ کے خریدیا کر، سونیو کیویں خریدیا کریے؟ لفظ سنو، آپ علیہ السلام نے فرمایا انستشرف العین والاذن، اور جانوراں دی اکھاں ویکھ لیا کرو، جانوراں دے کان ذرا دھیان نال ویکھ لیا کرو، کتے اکھاں اندر نقص تے نہیں ہے، کتے کان اندر نقص تے نہیں ہے، کان دا کٹیا تے نہیں ہے، کان دا چیریا تے نہیں ہے، اے دے کان اندر کوئی نقص تے نہیں ہے۔ حضرت علی فرماندے اللہ دے نبی سانو اج کر کے نصیحت کریا کر دے، سبحان اللہ۔ اور یار اونا یاراں دی عظمت تو میں صدقے جاواں جنہاں دی رہنمائی بھی کیتی ہے تے آمنہ دے لال نے کیتی ہے، جنہ دین سکھیا کہ میرے پیغمبر کو لو سکھیا۔ اور اگلی حدیث لفظ اے راوی بھی حضرت علی المرتضیٰ نے رضی اللہ تعالیٰ فرماندے نے ایو زاہیاب آزب القرن والاذن، آپ نے فرمایا پیارے علی جانوراں دے سنگ ویکھ لیا کرو، انہاں دے کان ویکھ لیا کرو، اگر سنگ دا ٹوٹیا تے پھر بھی قربانی نہیں جو ہو سکتا ہے، اگر اے دا کان کٹیا تے پھر بھی قربانی نہیں ہو سکتا۔ ہونے تے بعض لوگ نا فقہ تو تھوڑا جا سہارا لیندے نے، آندے لو جی گل اے وے کہ اینا کو کٹیا ہوئے تے پھر ہو جاندا ہے، تے جی اینے کو کٹیا ہوئے تے پھر ہو جاندا ہے۔ میں ایک حدیث پڑھ رہا سا، فرمایا کان انج کر کے مستطیل لمبائی وچ کٹیا ہوئے تے پھر بھی نہیں، چوڑائی وچ کٹیا ہوئے تے پھر بھی نہیں، بلکہ ایک حدیث وچ ہوندا ہے جے کنا
च सुराख कीते होण कई निशानियां लाउंदे ने, ए छतरा साडा है, ए बकरा साडा है, ओदे कंन च सुराख करके, ये भी ऐब है, इंज दा ऐब भी नहीं लाना चाहिए। फरमाया इंज दा जानवर भी कुर्बानी नहीं हो सकता, इला मगर वो जानवर है सिंह वाला है, लेकिन सिंह ओदा टुटिया नहीं, किते लड़िया है, झगड़िया, किते रस्सी चेदा जनाब सिंह पै गया, उत्तों खौल दा उतर गया, गोली थले उसे तरह ही है, ऐ नकस नहीं है। खौल उतर गया लेकिन गुली थले उसे तरह ही है, इनू ऐब नकस नहीं किया जाएगा। फरमाए इंज दे ऐब वाले नकस वाले जानवर कुर्बानी नहीं हो सकते। और कई लोग ऐसे ने आदर हजरत कुर्बानी तो सही सलामत लियांदी सी, वैसे तो सही सी, लेकिन जदों घर आ गई है नकस पै गया, भावें घर नकल पवे भावें बाहर नकल पवे, अल्लाह इंज दी कुर्बानी नहीं जे मनदा। हुण हैरान हो जाओगे इस बात से कि वेखो जानवर। एक और गल भी सुनियो, कई लोग आते ने हजरत कुर्बानी तो असां वड्डी लई है, फिर दो कोई हिस्से तीन हिस्से असीं अपने करने ने ते बाकी चार बई वो असां बच्चियां दा अकीका करना है। की आंदे ने बच्चियां दा अकीका करना है। हजरात पहली गल तो यह है कि वड्डे जानवर दा अकीका हो ही नहीं सकदा, यदि इजाजत ही नहीं है। वड्डा जानवर अकीका करना सुन्नत तो साबित ही नहीं है। ना गाय वैड़ा ना ऊंट, यदि बिल्कुल कती तौर पे इजाजत नहीं है, सुन्नत तो साबित नहीं है। अकीके वास्ते मेरे पैगंबर ने फरमाया एक जान लड़की वास्ते, दो जाना लड़के वास्ते। फिर अगो वजाहत हो गई, आपने फरमाया एक बकरी लड़की वास्ते, दो बकरे। फिर आपने दुम्बे कीते ने, मेंढे कीते ने, आपने नवासियां हसनैन करीमैन वास्ते उन्हां दे अकीके ते आपने कीते, ते अमल जिहड़ा आपने कीता सानू भी वो ही करना चाहिए। फिर अगली बात है जेड़े कुर्बानी दे जानवर अंदर शरायत ने ना, वो अकीके दे जानवर अंदर कोई शर्त नहीं है कि ए नकस होवे तो नहीं हो सकता, तो इंज होवे तो नहीं हो सकता, नहीं इंज दी बात नहीं है। तो इस बात है जेड़ा कुर्बानी दा जानवर है वो दे अंदर शरी तौर पर शरायत पाइया जांदियां ने। अकीके दा जेड़ा जानवर है वो दे अंदर कोई शरायत नहीं। जेड़ा जानवर तुम समझते हो ए जानवर जेड़ा जरा सोना लग रहा तो ले लो, वो तुसी अकीका कर लो। अल्लाह के नबी ने हुण एक होर शर्त लाई है, वो सन सारे ऐब और सारे नकस। हुण असां वेखना है कि जानवर कितनी उम्र दा होए, कितनी बोलो कितनी उम्र दा जानवर होए। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने बयान फरमाया, हदीस जरा सुनो, सही मुस्लिम की हदीस है। हजरत सैयदना जाबर बिन अब्दुल्लाह रजी अल्लाह तआला अन्हु हदीस रावी ने आप अलैहिस्सलाम ने की बयान फरमाया है, फरमाया ला तलबहु इल्ला मुसिन्नतन। आपने फरमाया मेरी उम्मत के लोगों जानवर जदों कुर्बानी करना धुंदा ही करना। की करना मैं इस चीज़ का जिम्मेदार नहीं, मैं हदीस बयान करनी, उसकी वजाहत करनी। हजरात मैं इस चीज़ का जिम्मेदार नहीं। फलां मौलवी आंदा 6 महीने का भी हो जाता है, फलां आंदा 8 महीने का भी हो जाता है, फलां आंदा साल का भी हो जाता है। तो लिहाजा इस वास्ते असी 6 महीने का ले लिया, 8 महीने का ले लिया, साल का ले लिया, तो इस वास्ते फलां का भी कुर्बानी। हजरात मैनू किसे फलां नाल कोई सरोकार नहीं। मैं हदीस अल्लाह दे नबी दी पढ़ के सुना रहा है। तुसा बकरा करना ते धोंदा जरूरी है, तुसा छतरा करना ते धोंदा जरूरी है, तुसा वैड़ा करना ते धोंदा जरूरी है, तुसा ऊंट करना ते धोंदा जरूरी है। भावें बड़ा जानवर होवे भावें छोटा होवे। आपने फरमाया ला जड़ा ला नफी जिनस है, जिवें बंदा कलमा नहीं जे पढ़दा, कलमा पढ़दा ला इलाहा अल्लाह नफी जिनस का की मतलब है, अकीदा है अल्लाह तो इलावा कोई और इलाह है ही
ہے ہی نہیں یہ لا الہ ایتھے کی ہے فرمایا لا تذبحوا الا مسنۃ فرمایا جدوں بھی جانور ذبح ہو پیسے تے لانے ہی لانے نے اگر بندہ نبی دی سنت حدیث دے مطابق چلے فرمایا جانور دوندا ہی ذبح کرنا چاہیے اگلے لفظ حدیث دے کی نے الا ان یاسر علیکم اگر تواڈے واسطے کو مشکل بن جائے فتذبحوا جزعۃ من الزان فرمایا پھر بھیڑ دا چھترا جیڑا ہے او جزا ہوے تے کر لو اونے تے مشکل دا معاملہ کی ہے محدثین نے مختلف اپنی اپنی آراء بیان کیتی نے بعد نے کیا ویکھو جی منڈی وچ شارٹ ہو گیا دوندا لبدا ہی نہیں کوشش کیتی ہے نہیں رب رہا تے پھر اے تے ہو گیا نا اگر تواڈے واسطے مشکل ہوے تے پھر بندہ جزا من الزان ہے پھر بھی جزا کرنا چاہیے ہن محدثین نے جزا کینوں کہا جزا بھیڑ دا چھترا کم کم 1 سال دا ہووے بکری دا بچہ نہیں بکرا نہیں جزا من الزان اے بھیڑ دے بچے تے لفظ استعمال ہوئے چھترے تے کم کم ہو 1 سال دا ہووے اگر تواڈے واسطے مشکل ہوئے بھلا ہن کو مشکل ہے ہن کو مشکل ادو تو چلو مشکلات انہیں جانور ہی نہیں سن لیکن ہن کوئی مشکل نہیں ہے کوئی معاملہ نہیں ہے تو اس واسطے جانور ذبح کرنا تے کیڑا دوندا ہی جانور ذبح کرنا ہے کیونکہ میرے پیغمبر اسلام دی سنت بھی ہے وے تے نبی دا حکم بھی ہے وے لا تذبحوا امر دا سیغا نبی دا آرڈر ہے وے کہ جدوں بھی جانور ذبح کرنا دوندا کرنا وڈا ہوے یا چھوٹا ہوئے اے جانور ہن آکھو گے مولوی جی دوندا ہن سانوں کی پتہ دوندا کیویں ہوندا ہے حضرات دوندے دی علامت ہے وے اے جڑے 2 دند ہے ہوندے نا 2 دند کیونکہ تھلے والے ہوندے نا اوپرلے تو ہوندے نہیں اے جڑے سامنے نیچے 2 دند نے سامنے جنہاں نوں رباعیہ کہا جاندا ہے سرائیہ کہا جاندا ہے اے انج علامت ہے وے اے ٹوٹدے نے ایک لمٹ عمر تو بعد جا کے ٹوٹدے نے ٹوٹن تو بعد پھر یہ اگتے ہیں اور دوسرے نالوں نمایاں نظر آتے ہیں دوسرے دنداں نالوں نمایاں نظر آتے ہیں تو جن ماہر نے نا انہوں سمجھ لگتی بھی یقین ہے یہ دوندے نے تو یا پھر یہ بھی جائز ہے دند انہیں سٹ دیتے ہیں حالے اگے کوئی نہیں تو پھر بھی ٹھیک ہے جی حالے اگ کے نویں اگے نے تو پھر بھی یہ نہیں ہے کہ یہ ویچن والے بڑے بڑے ویچن والے سیانے ہوندے نے پلاس لے کے ہلا چھڑ دینے ہیں ہلا چھڑ کے لو جی ہلن ڈے نے پھر اے جدو قربانی کرو گے نا اونی دیر نو سٹ دے گا مویا مر گیا کسے لبنا ہے پھر حضرات سوچ سمجھ کے دوندا جانور وڈا ہوئے یا چھوٹا ہوئے فرمایا دوندا جانور کرنا ہے تے آخری بات میں بات مکا دیا میرے تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حضرات افضل عمل اے وے جانور قربانی اپنے ہاتھ نال کیتی جائے اپنے ہاتھ نال جانور قربانی کیتی جائے اے نہ ہوئے جن ٹولے جماعتاں تنظیماں کئی بنیاں نے نا جناب تے بڑی بڑی ایڈ چلتی بھی انہاں کولوں گوشت کروا لو انہاں دے اندر اکثر بے نماز ہوندے نے اکثر بے نماز ہوندے نے اکثر ایسے لوگ نے کہ جنہاں دا مشرکانہ عقیدہ ہوندا ہے کم از کم جدوں ذبح کرو چھری پھیرو پیسے تساں لائے نے پیسے تساں لائے نے تے اللہ کولو اجر بھی تساں ہی لینا کتے اے نہ ہوئے لکھاں روپیے لا کے کسے بے نماز دے ہاتھ وچ چھری دے چھڑو لو بھاجی تسی کر دیو تے سارے کیتی قطری پنجابی ہے نا کھوج پہ جائے حضرات آپ کرو آپ قربانی کرو آپ چھری پھیرو نمازی بندہ آپ چھری پھیرے مشرک بندے دا ذبیحہ ویسے اسلام اندر جائز نہیں ہے تے نہ ہوئے مشرک ہوئے پاجی پھیرو چھری اچھا جی انہوں بھی خورے تکبیر آؤندی ہے
یا نہیں آتی، وہ صرف گوشت ہی بنانا آتا ہے کہ ساری زندگی عالم دین کو بیٹھے ہی کوئی نہیں، علماء دی مجلس تے محفل اختیار کیتی کوئی نہیں، جس بندے نو دین دا پتہ ہی نہیں اس بندے نے قربانی کی کرنی ہے، انہیں جانور ذبح کی کرنا ہے۔ میرے نبی دا سنت طریقہ ہے، آپ نے 63 اونٹ آپ نے نہار کیتے تھے، 37 حضرت علی نے کیتے نے، بلکہ ایک روایت اندر میں پڑھ رہا سا نبی رسام دے ایسے صحابہ نے کہ جنہ دیاں خواتین نے بھی آپ نے ہاتھ نال قربانیاں کیتیاں نے۔ عورت ذبح کر سکتی ہے، اگر مرد نہیں کر سکتا تو عورت بھی ذبح کر سکتی ہے، عورت بھی چھری پھیر سکتی ہے۔ تو اس بات گھر اندر خواتین نماز پڑھنے والیاں بڑیاں بڑیاں دلیر بہادر بھی ہوندیاں نے، وگرنہ ایسیاں ساڈے گھر اندر خواتین نے ماشاءاللہ وہ تے جانور ذبح ہوندیاں بھی ویکھ نہیں سکدیاں، ایڈیاں دلیر ہوندیاں نے۔ تو اس بات تے اگر ضرورت پہ جائے عورت بھی جانور ذبح کر سکتی ہے، لیکن خدا را اپنی قربانیاں ضائع نہ کرے آجے، خدا را اپنی قربانیاں برباد نہ کرے آجے، بلکہ قربانی اگر نہیں کر سکتے وہ بندہ تلاش کرو جیڑا نیک ہوئے، نمازی بندہ ہوئے، مواحد بندہ ہوئے کہ جیڑا تو اپنی قربانی کرے اور جانور نو چھری پھیرے اور تکبیر پڑھے تاکہ اللہ تو انو پورا اجر دے بدلے عطا فرما دے۔ تو اس بات قربانی کرن تو بعد فریج اندر نہیں ٹکا دینی ہاں، بلکہ قرآن نے بیان فرمایا ہے کہ جیڑے ضرورت مند محتاج ہیں انہاں نو بھی دینا ہے، جیڑے قربانیاں نہیں کر دے ساڈا ایک الگ ایک طریقہ بنیا، ٹرینڈ بنیا کی ہے، وڈا جانور بھی کر لے تے چھوٹے بھی کر لینے، وڈا کیتا لوکاں واسطے تے چھوٹا کیتا ہے وہ اپنے واسطے۔ کیسی تقسیم ہے، وڈا جانور لوکاں واسطے لو جی رشتہ داراں چ قربان بن دیو تے بکرے لینے جناب وہ صرف اپنے واسطے کیتے نے تے اپنی فریج بھر نہیں ہے، انج نہیں ہے۔ حضرات چھوٹیاں وچ قرآن نے سارا مسئلہ کٹھا بیان کیتا ہے، جانور وڈا کرو چھوٹا کرو۔ حضرات غربا مساکین اپنے خاص الخاص رشتہ دار جڑے نے اپنے دوست احباب نے پوچھیا کرو باجی حالات نہیں صحیح قربانی کیتی ہے، جن نے قربانی نہیں کیتی انہوں قربانی دا گوشت دیو، انہوں پہنچاؤ تاکہ وہ دے بچیاں دے پیٹ جائے اور تواڈے واسطے دعاواں بھی کرن تے اجر بھی ملے۔ یہ نہیں کہ تسی ادھر بھیج رہے ہو تہاڈا رشتہ دار ادھر دے رہا نہ ادھر دے رہے ہو، نہ اودا گھٹیا تے نہ اودا بھی اونا ہے تے اودا بھی اونا ہے۔ حضرات انہاں چیزاں تو اجتناب کرنا ہے، جڑے قربانی نہیں کر رہے نہیں کر سکتے انہاں دے گھراں دے اندر پہنچاؤ۔ اللہ ساڈیاں قربانیاں، اللہ ساڈا عمل اللہ تیری رضا واسطے وے، اللہ ریاکاری تو بچا کے اپنی رضا واسطے اللہ سب احباب دیاں قربانیاں اپنے خزانے اپنی رحمت قبول فرما کے اللہ پورا پورا اجر و ثواب عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔